الحمد لمن له الحمد والمدح والثناء الأكبر والأطهر والأجدر بالحق وحده وبعظمة وبقدرة بالكمال وحده لا شريك له ولا فريق له ولا زهير له ولا وزير له ولا مشير له لا مقابل له ولا مناظر له ولا مجادل له ولا معاون له ولا مساوي له لا ألد له ولا بلد له ولا ولد له ولا ولد له ولا مولود له وحده متوحدا ومتصرفا ومتكبرا ومتجودا في الكائنات وحده لا شريك له ولا شرك له ولا ظهير له ولا وزير له ولا مثيل له ولا كفيل له وحده لا شريك له ثم نشهد أن حبيبنا وطبيبنا محمدا عبده ونبيه ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ثم نقول له اللهم صل على نبينا محمد وتقينا محمد ورزقنا محمد حبيبنا محمد وطبيبنا محمد ونصيبنا محمد صل على محمودنا محمد ومطلوبنا محمد ومقصودنا محمد صل على برهاننا محمد وإعلاننا محمد وعنواننا محمد صل على شاننا محمد وجمالنا محمد وكمالنا محمد صل على إكمالنا وعنواننا وإيماننا وديننا محمد صل على قرآننا محمد وإيماننا محمد وقرآننا محمد صل على مجدنا محمد وعزمنا محمد ونظمنا محمد صل على اسم محمد وجسم محمد وروح محمد وصدر محمد صل على جنار محمد وأنوار محمد صل على تبشير تنزيل توقير محمد علم محمد وحلم محمد وصدر محمد وعلى قبر محمد صل على جنار محمد وأنوار محمد وأطوار محمد صل على أزم محمد وإذام محمد نزم محمد ونظام محمد تقريم محمد وإكرام محمد صل على نظم محمد وبصر محمد وعين محمد طرف محمد ونسل فضل عدل شفع فضل محمد صل على ليل محمد ونهار محمد بحر محمد وأبهار محمد صل على شجر مضر نظر بصر عين طرف محمد صل على صدق محمد وصدق محمد صل على حسن محمد وحسين محمد كتف محمد وعين محمد اللهم صل على محمد وعلى آل محمد صل على آل محمد وآل محمد وكمال محمد وجمال محمد معال محمد وحال محمد وحول محمد صل على ذقن متن وقن طرف عين مدش محمد صل على نظر قرور محمد صل على دوار محمد صل على وجه كريم محمد نظام عظيم محمد بيان كريم محمد صل على جمال جلال إقبال اقتهار محمد صل على وجه محمد وصدر محمد وقلب حلب صدر محمد جلد جلد محمد حزب طرف محمد نسل خلق محمد عدل محمد وشفع محمد وبدر محمد وليل محمد صل على تلاوة محمد وأمانة
زين زين حسين محمد صل على محمد وعلى صل على محمد وعلى آل محمد أهل محمد وأهل محمد صل على عاقبة محمد وناصبة محمد وخاتمة محمد وعائشة محمد صل على جبين محمد وجبهة محمد خط محمد وأنف محمد وأذن محمد وشعر محمد صل على عين محمد وبصر محمد وشفة محمد وسر محمد صل على رأس محمد وجيد محمد وزقن محمد وبطن محمد صدر محمد وقلب قلب سلب جلب محمد وبطن دغن ظهر ظهر شرق غرب محمد صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم كما صليت كما أنعمت كما أكرمت كما أعلنت كما أسررت كما أبدرت كما أقبلت كما أبدرت كما أجملت كما أضممت كما أنورت كما نورت كما صورت كما حسنت كما فضلت كما أكرمت كما كرمت كما أطلبت أجملت أكممت أنورت أنزلت صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد السلام عليكم ورحمة الله. الحمدللہ تواڈی محفل اور مسجد وچ اللہ نے حاضر ہون دی توفیق دیتی ہے. دعا فرماؤ کہ اللہ ذوالجلال والاکرام کچھ بولن دی قرآن و سنت کے مطابق سمجھاون دی توفیق عطا فرمائے. یقیناً ایک مسلمان کی مسرت اور خوشی کا موقع ہوتا ہے جس وقت اس کو اللہ اور اس کے رسول کے فرامین اور احکامات سنائے وجن اور وہ بیچارہ اپنے گھروں اس واسطے تشریف لے کے آتا ہے کہ کدو میرے کوئی کمی کوتاہی کوئی کسر ہے تو میں قرآن و سنت کی روشنی اپنی اصلاح اور اپنی تصحیح کر لے سکتا. جی بازار وچ بندہ تاں ہی وہیندا ہے کہ جڑی شاید گھر وچ گائی نہیں چلو بازار وچ ہو سی تو لائے انسان کے گھر کی ضرورت پوری کر لے سکتا. یہ قرآن سنن والا قرآن پڑھن والا قرآن دا علم حاصل کرن والا تاں قرآن دے نیڑے آندا ہے تاکہ جتوں کوئی کمی ہے کدوں کوتاہی ہے کدوں کوئی بھول ہے کدیں کوئی لغزش ہے تو میں قرآن کے ذریعے اس کی اصلاح کر لے سکتا. دعا فرماؤ کہ اللہ قرآن و سنت کی روشنی میں زندگی گزارنے کی توفیق عطا فرمائے.
دوسرا میرے خیال ہے تھکے بیٹھے ہو، رسے بیٹھے ہو، دکھی تے پریشان ڈھیر سارے بیٹھے ہو، جیندے بیٹھے ہو، جاگدے بیٹھے ہو، بابت بیٹھے ہو۔ سبحان اللہ، اللہ اکبر۔ قرآن، دین، آذان، بیت اللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اساں ڈٹھے کوئی نہیں ویکھیا قرآن کیویں اتردا پیا، کون لے کے آندا پیا، کہ آندا ہے، کیویں آندا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نال دی ملاقات کا ہی نہیں ہوئی۔ بیت اللہ بھی میں تعالی تائیں کوئی نہیں ڈٹھو ہویا۔ پاکستان دے مشرق چے یا مغرب چے یہ بھی میں ٹوڑو کوئی نہیں ہو کے آیا۔ عرش، کرسی، جنت، جہنم، پل صراط، میدان محشر، اللہ دی عدالت، کرامن کاتبین، یہ میں کوئی نہیں ڈٹھے ہوئے کہ میں تو نہیں ڈٹھے ہوئے۔ جنہ ڈٹھے ہوئے مینوں انہاں تھے اپنی ذات تو ود کے اعتبار کرنا پوسی، تاں ہی میں انہاں دی گل تسلیم کرے سا۔ میرا انہاں تھے اعتبار اٹھ گیا تو پھر میں تو ساری چیزیں تو ہاتھ دھو باساں، کدے قربانی تو ہاتھ چھوڑ باساں، کدے زکات تو منہ موڑ باساں، کدے حج تو اکثر دوسرا چکر دربار دے لا لو، کم ہو اسی۔ میں نہیں ڈٹھا مگر جنہ ڈٹھا انہاں تھے اعتبار کرنا پوچھا۔ میں نہیں ویکھیا قرآن اتریا کیویں مگر جنہ دی جھولی سرکار دے سہران تے انہاں ویکھیا پہ گلاں ہوندیاں پئیاں انہاں تھے اعتبار کرنا پوچھا۔ بے اعتباری تا قریبے تا ولدیت نہیں ثابت ہوتی، کہیں کیا پتہ میرا پیو کون ہے۔ اعتبار کہتے قریب ہے تائی وقت گل بڑھتی ہے۔ اعتبار جے محمد دی جماعت تے نہ روے وقت کدے زکاة دا انکار تے کدے جماعت دا انکار تے کدے انصار دا انکار تے کدے مہاجرین دا انکار تے کدے بدریاں دا انکار تے کدے بیت رضوان علیہ دا انکار، کدے آدھا میں صدیق نو نہیں بنے دا، کدے آدھا میں فاروق نو نہیں بنے دا، کدے آدھا میں انہاں نو تا بنے دا مگر انہاں دی نہیں بنے دا، کدے ماں دا انکار، کدے دھیاں دا انکار، کدے بہنہ دا انکار، کدے بیویاں دا انکار، کدے قرآن دا انکار۔ اتنا ہی ہوتا ہے جدا اعتبار چاہونے تے اعتبار رہے تے وقت نماز ہی آندی ہے، قرآن بھی آندا ہے، رسالت بھی آندی ہے، پیغام بھی آندا ہے، نبوت دا نور بھی آندا ہے، صحابہ دی جماعت بھی آندی ہے، عرش بھی منی ویندہ ہے، کرسی بھی منی ویندی ہے، بہشت بھی منی۔ تو جلی گل نہیں سمجھ آوے نا یہ تو ایک سیر باری رکھا یا سبحان اللہ کیا تو آندہ ہے سبحان اللہ، جیڑے جیندے بیٹھے ہو کو سبحان اللہ، جیڑے میں کہ جیندے بیٹھے ہو منہ کھول کے آنکھو سبحان اللہ۔ ایو کم تو سا قبرستان اس کرنا بھی چالش کھلو کے آکھنا بھی جیڑے جیندے پہ آنکھو سبحان اللہ، جیڑے بول پہ ہو جیندے پہنتے باقی بول پہ سوکھا جا علاج ہے۔ دو واری لات مریندا وہ ہے پیو تے او ماں دی علی خیر ہے کہ ہوئے ادن اٹھا کے مویا تا نہیں پیا، 10 منٹ ہو گئے میں بوئے تے کھلا تے اٹھی تا نہیں پیا، 10 منٹ پوتر نہ اٹھی ہوئے تے مویا پیا تے 90 سال ہو گئے نہیں اٹھے ہو جیندہ پیا۔ سبحان اللہ، میں قربان بنیا تیرے کی اللہ اج آپ اس میں سے ورنے کوئی نہیں، اج آپ ورنا عظمت صاحب سارے منع والے بیٹھے تھوڑے دل وچ کدی سکھ ہوئی ہے بھئی حضرت عمر آوے نے آکاش ہوئی ہے کہ ساری ملاقات ہو گئی ملو آگے کوئی کانڈے ٹمبے مارے یہاں دے گھر پردہ کوئی نہیں، وہ چوک سے لمبے پائی کھلوتا ہوا جنہیں سود کھاندے ہو بجاوے خوشحال تھا
جڑے نماز نہیں پڑھتے تے روزے نہیں رکھتے اور ٹنگے آتے نالا دھوندائی کہ سارے بچے روزے رکھ دیں تے تو وڈا نہیں رکھدا انہوں پھرن دی اجازت کا ہی تے جڑے زنانی والے منہ بڑائی ودے ہوندے انہاں نوں وطنوں کڈ چھڑیندا ہے فتنہ بنائی ودے ہو تساں تے ساڈے تساں باہر نکلو حضرت عمر نو منے دے ہو سبحان اللہ حضرت علی نہیں منے دے ہو نا ایک گیٹ تو اتے قبر نہ ہی گاڑ دیندا تلوار نال سیدھی کر دیندا صحابہ نو مننا ضرور سوکھا ہے تے جی او آ گئے تو ٹمبے جلنے اوکھے ہو جڑا نماز نہ پڑھے ہوئے ٹنگیا کھلوتا ہویا سود خور تے چاؤ میں ٹنگے کھلے ہوئے نا جڑے گل گل تے کوڑ بریندے ہو تے اپنے بابے دیاں کتاباں پڑھدے ہو صحابہ نو تو سکون ہی آندا ہی اللہ دے قرآن آونا چاہیے سیدھے ہو انجے ودے ہو آگئے صحابہ کرنا سوکھا ہے کدی صحابی ایک جان بوجھتے نماز نہ ہی چھوڑی اے منن والا جھنڈے اتے لگا گلا ایک ہی نہیں پڑھا اے صحابہ نو منن والا جڑا ترکڑی تلیندا تے دو نمبری کریندا تے ٹھگ بازی کریندا صحابہ نو تے کہے گل تے شک کی پائے وجے ہیں تے دو مہینے بھوکے رہ لیندے ہیں مگر شک والی شے دے نیڑے تو انا ولینٹی آ تکا پتہ لگ ہوئی سی اے صحابہ دا عشق نہیں اے عشق شیطان نال ہے صحابہ نال جیڑا عشق ہوندا ہے اودی سیرت تے کردار انج ہوندا جویں قرآن و سنت دی روشنی ہن آکھو سبحان اللہ تھانوں میں ایک گل کرے نا میری تساں محسوس نہیں کرنی تے نہ ہی کاوڑ کرنی میں گلاں تو سیدھیاں سیدھیاں کرے سا انشاءاللہ سیدھیاں کرے سیدھیاں کرنی چاہیے یا ڈگیاں جی سبحان اللہ کاوڑے بیٹھے ہو آخو سبحان اللہ دو نمبر دودھ بھی چاہتا تھا تھا میرے عشق ہو گیا صحابہ دو نمبری تے ٹھگ بازی کرے نا تے میری محبت ہو گئی ابو بکر صدیق نام رضی اللہ ساریاں یاریاں کافراں نال یہودیاں نال تعلق بڑھائی ودا دلی یار بڑھائی ودا بے ایماناں نو ادا میری دل دی دھڑکن امیر ہوا تیری دھڑکن کوئی ہو رہے نبی دے یارہ دا کردار پڑھ اللہ دے قرآن چو سبحان اللہ ربی آدھا اللہ سچی محبت نصیب فرماوے آنکھو آمین حضرت علی کتنی نمازہ پڑھ دیا کہ آپ ڈگرہ دی تو کرنی ہوتی ہے پٹھے کون کرے وہی تو چلانے آخر جیونے ہی تو ہے نا سبحان اللہ یہ ہوتا شیشہ جیڑا مولوی کہہ لے کہندہ جو تو وکھا نہیں سکتا کمزور ہوتا ہے اللہ سچی محبت نصیب فرماوے آقا کہیں صحابی دا ایک اکاؤنٹ ہی سود اللہ ہے بولو وہ جیڑا سودی اکاؤنٹ ہی رکھے تے صحابہ نال محبت دا دعویٰ کرے سچا یا جھوٹا کہیں صحابی دی شادی ہوتے ہیجڑے نچے ہوئے ڈول وجے ہوئے بولو میں یہ اور پاسے ڈول گئے آپ کو سبحان اللہ آپ کو اور گلہ کرنی ہے میں نے چیتا نہیں لیا میں بیٹھے چاہے سبحان اللہ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل ڈھیر سارے بیٹھے ہوتے چادر چھنٹی بیٹھے اچھا اچھا سبحان اللہ جیڑی تساں گلاں کرے سو
مثلا میں جڑی گلاں کریندا میں موبائل ریکارڈ ہونی ہے جڑیاں تساں کرے سو بولے سو فرشتے ریکارڈ کر لے یہ تو وقت ہی ڈیلیٹ ہو سکتا ہے یہ ڈیلیٹ کوئی نہیں ہونا اگلے کٹ کے وجدوا ما عملوا حاضرا اکسی یہی میں کیتی ہے بٹھے چوری میں کیتے ہیں فلانے دی عزت میں لٹی ہے اچھا دو نبری میں کیچھا یہی میں کیتے نہ کیتی ہے تساں کیتی ہے سبحان اللہ اللہ اکبر اللہ کریم فرماتا ہے محمد رسول اللہ محمد ہے اللہ دا رسول اودیاں تے گلاں اللہ نال اودیاں رہویاں اودے تے دل تے اللہ دی کتاب دا نزول ہوندا رہویندا ہے اودی تے محفل تے مجلس وچ نوری آندے جاندے رہویندے اودے رب نال ہی بیداری وچ یا نیند وچ ملاقاتاں کیتی رکھدا ہے اونوں تے رب بھی کھوائی رکھدا ہے تے رب بھی پیوائی رکھدا ہے اودے دل نال تے اللہ دیاں ڈائریکٹ گلاں ہوندیاں رہویندیاں اودے ہے اللہ دا رسول انہاں دی تے خاص تربیت ہوندی ہے اودے ایک خاص جماعت نال تعلق رکھدے جنہاں دے کولوں اللہ غلطی نہیں ہون دیندا انہاں دی تے گل ہی وکھری ہے گل تے ایتھے ہوندی پئی ہے والذین معہ جڑے اودے نال نال رہویندے جڑے اودے نال نال رہویندے پتھر لگن تے نال ودے ہوندے وطن چھوڑن تے نال ودے ہوندے مکے وچ ہوون تے نال ودے رہویندے حنین دا میدان ہوئے تے امیر معاویہ نال نال ودا رہویندا ہے بدر دا میدان ہوئے تے صدیق نال نال ودا رہویندا ہے عائشہ دا حجرہ ہوئے تے عائشہ نال نال ہی رہویندی ہے اے نال نال جڑے رہویندے والذین معہ ہن اپنے نال رہویندے تے کیا مطلب ہے اسا وکھرا ہون کوئی نہیں دیوڑا والذین معہ کیدی قسمت لیا جڑے نال نال ودے رہے سبحان اللہ جبریل علیہ السلام دا دل کریندا ہی جو میں نال نال ودا رہواں مگر وہ اجازت نہیں دیتا ہوتا پیچھے ہی ہاتھ آیا کرتا انہوں گلیندہ وہ پیچھے ان سے باہر نہ رہا کرتا پیچھے ہاتھ آیا کرتا یہ تے نال نال ہی ودے رہے ہیں سبحان اللہ نعرہ تکبیر جبریل علیہ السلام دا کوئی شان گھٹ نہیں جڑے فرشتے ہیں وچوں اللہ دا پیغام نبیوں تک لے کے آندے نا وہ سارے ولیاں نال انہاں دا مقام اونچا ہوتا ہے سارے ولیاں حتیٰ کہ صحابہ نال جڑے فرشتے ہیں وچوں رسول ہوندے وہ اللہ دے خاص فرشتے ہوندے پیغام الہی لے کے آندے اللہ دے نبیوں تک سبحان اللہ جاگے بیٹھے ہو کچھ سمجھ آتی پئی انشاءاللہ اللہ کریم فرماتا ہے والذین معہ جڑے انہاں دے نال نال رہویندے پہلا کمال انہاں دے وچ کہ جو حاجی صحابہ نہیں اور نمازی صحابہ نہیں انہاں 13 عمرے کیتے کوئی نہ انہاں 5 حج کیتے کوئی نہ وہ 100 تسبیحاں پڑھدے رہویندے نا وہ زکات دیتی رکھدے وڈے سخی اللہ فرماتا نہیں اشداء علی الکفار کافر دی انہاں دے نال نہیں بندی تے انہاں دی کافر نال نہیں بندی او کافر نو چنگا نہیں سمجھدے تے کافر انہاں تو چنگا نہیں سمجھدے صدیق کافر نو چنگا نہیں سمجھدا تے کافر صدیق نو چنگا نہیں سمجھدا علی حیدر قرار دے دل وچ کفار دی محبت کوئی نہیں تے کفار دے دل وچ علی حیدر قرار دی محبت کوئی نہیں امیر معاویہ بے ایمان دا یار کوئی نہیں تے بے ایمان امیر معاویہ دا یار کوئی نہیں اشداء علی الکفار رحماء بینہم سخت بھی ہے مگر پتھر طرح سخت نہیں ہے آپس چین مل رحماء
بینہم ان سکے بھیڑا بھیڑا دی محبت نہیں جویں حسن تے معاویہ دی محبت رحماء بینہم سبحان اللہ اللہ کریم کے فرماتا ہے اشداء علی الکفار اے نہیں ویدھے جو مخالف کون آیا کھلا ہے بدر دا میدان پہلا میدان ہے اتو پیو کھلوتا ہے تے پلے بلے تے پوتر کھلوتا ہے اتو پتریر کھلوتا ہے تے پلے بلے تے مامے دا پتر کھلوتا ہے اے نہیں ویدھے سنگی کون ہے اے نہیں ویدھے رشتہ کے پہ چل رہا ہے اے نہیں ویدھے جو پہلی جتی ہے کہ کوئی نہ اے نہیں ویدھے جو پیٹ اتے پتھر بلتے ہو کہ کوئی نہ اتے توڑے والویدھے سبحان اللہ بختالے جی پاکے بختالے نسیمہ علیہ سبحان اللہ جٹ تا دودھ دا کھوٹی اس ڈول چ نہیں پیندا جڑا ڈول گندا ہو صحابہ دی محبت اور پاک ہوئی اگلی گل سمجھ تے سبحان اللہ یگ دے بھائی پھر نیند آوے لگے تو میں دسیا وراثت والا مسئلہ کرتے سائیں سارا ساری رات نہ سے اللہ اکبر سبحان اللہ توجہ کرو صحابہ بھی کرو تے صحابہ اللہ ہماری زندگی چلائے گئے نہیں تو چون پنجا سال بعد فوٹو ہوئی سو کہتا بوتھا میرائی ہو سی تو کہتا صحابہ دے عمل نال محبت رچنی ہے صحابہ دے طریقے تے سنت نال برکت پیدا ہوندی ہے صحابہ کرنا نال بہشت نہیں ملدی صحابہ دے پیچھے چلنا نال بہشت سبحان اللہ اللہ کریم فرماتا ہے رحماء بینہم بڑے محبت کرنے والے لوگڑیاں محبت اللہ دے نبی پاک دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹی دے حجرے دے کولو کھلوتن علی حیدر قرار موجود ہے تے نبی دا نواسا حسن موجود ہے ایک دوے میں پکڑ دی کوشش کریں دے میں پیو پکڑیں دا پتر رو تے پتر پکڑیں دا پیو رو بھج دے کھلوتن اگے پیچھے محمد کریم دے حجرے کولو تے مسجد نبوی دی دیواران کولو تاجو صدیق اکبر بھی آویں دائے آکے آدھا حسن دے متھے دروے کے آدھا کون آدھا حسن علی جو ہے میں نتے لگ دائے حسن نبی ورگا یعنی نبی طرح شکل و شبات حضرت رضی اللہ تعالیٰ نودی تیرا بھی آدھا میں حسن در بھی کوئی نہیں ویدھا کھلا تے صدیق در بھی نہیں ویدھا کھلا میں ویدھا کھلا علی حیدر قرار دے متھے والو مسکراندہ بھی کھلا تے خوش بھی کھلوتا ہے کہ صدیق محمدیاں تعریفاں بھی کریندا ہے تے محمدی آل دیاں تعریفاں بھی کریندا ہے اللہ دا قرآن سچ آتا ہے رحماء بینہم ان سکے بہنا پیراواں دی محبت نہیں دی علی تے صدیق دی محبت رحماء بینہم حضرت عمر خطب لکھ دن بادشاہوں جناب اتنے جوڑے بھیجو تے چنگے جوڑے بھیجے آئے اپنے علاقے دے بھیجن والا بھیجے دائے تاجو ویدھا بیٹھا ہے دائے میرا پوتر لائے ونگے سڑا پوترہ لائے ونگے اے طلحہ لائے ونگے اے زبیر لائے ونگے اے فلاں ابو ذر صحابی لائے ونگے رضی اللہ عنہ اے فلانا لائے ونگے کہ جڑے ویلے کپڑے دن ویدھا ہے محمد نواسے دن ویدھا ہے آدھا تو سوٹ نہیں کریں گے تو سا محمد سینے تے پلتے رہ گئے ہو محمد دی چولی وچ کھیڑ دے رہ گئے ہو وخرا خط لکھتا ہے بادشاہوں یمن دے بادشاہوں خصوصی تے مہنگے ترین کپڑے بھیجے اے پاونے محمد دی آلن تے بیکھنے عمر فاروق تاکہ قرآن دی گر سچی ہو ونی اشداء علی الکفار رحماء بینہم قرآن سچ آتا ہے تو کوئی روایت آبنی آکھنے جی لڑے جو ہے تو کئی دی بڑے سے جی قرآن دی بڑے سے سبحان قرآن دی بڑے سے تو رحماء
صحابہ دی شان پوچھ اللہ دے قرآن کھولو اللہ اکبر اللہ کریم فرماتا ہے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی بیٹھے ہوئے یغضون اصواتهم اپنی آواز اتے کنٹرول کیتی بیٹھے ہوئے تھوڑے سامنے اچھے نہیں بولے دے مطلب کہ نہیں رب ناراض نہ ہونے ہنوی تھوڑے یار ہنوی تھوڑے سخی مگر تھوڑا اترام دلو ہو کے موٹھر کیتی رکھ دینا اللہ کریم فرماتا ہے اے جڑے تیرے یار ہے الذين امتحن الله قلوبهم للتقوى او یار جنہاں دا امتحان نہیں رکھ رہا ہے تے امتحان ہی دل دا نہیں انہیں دل تے پھر کی نہ چھوڑا کوئی اکسی مولوی ٹائم ڈھیر پہ لیندا پیو پھر کی چلاوے آلہ چلاوے پتر دے دل تے دو ہندیاں فیل ہوئی سی ابا نے تے کوڑیاں کیتی رکھدا ہے تے کدی سیدھی گل کائی نہیں کیتی امام مقتدیاں دے دل نو ویکھن لگونے تے کہندے اگو کھلو کے نماز نہ پڑھاوے تے مقتدی امام دا دل ویکھن لگونے تے کوئی اودے پیچھے کھلو کے نماز نہ پڑھے اے ہک جماعت محمد دیے جڑے محمد سچے تے کھپے رہے دل جوڑے دے دل دے امتحان اللہ لئی رکھدا ہے ہتھاں دے لکھاریاں دا امتحان وکھرا ہوندا ہے گھڑ سوارے دے گھڑ سواراں نال امتحان ہوندا ہے تیر اندازاں دے تیراں نال امتحان ہوندا ہے مجاہدین دے تلواراں نال امتحان ہوندا ہے کہندی دوڑ دا امتحان کہندی لکھائی دا امتحان کہندے دماغ دا امتحان اے واحد جماعت ہے اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی انہاں دے دلاں دا امتحان لے تے امتحان لوڑ والا رحمان ہے تے اس امتحان دا نتیجہ کڈھیا لہم مغفرۃ کہ نتیجہ پڑھو نا اے منہ تو پردہ ہٹا کے آخر لہم مغفرۃ لہم مغفرۃ استاد جی مینوں لت کتی رکھ دیو تے مچھا جنوں تک دے کچھ نہیں آکھیا چلا سکا تے رشتہ دار تے نہیں ہو سکے تو نت سبق یاد نہیں کرے گا تینوں سال چ کدے بھولدا ہے میں انتظار چ رہ رہنا جو کدے اینو بھی بھولے تینوں معاف کر کے دوتے احسان چڑھاواں اللہ فرماتا ہے لہم مغفرۃ اے جڑے تیرے سنگی تے یار نے نت بھولن والی قوم کوئی نہیں انہاں دے کولوں کدے کدے غلطی ہوندی ہے تے پیانا لہم مغفرۃ انہاں دے واسطے ساڈے ولوں معافی سادہ تکبیر یہ بات تو مجھے بیٹھا ایسا کدے نہیں آکھیا کہ صحابہ معصوم ہیں غلطی ہو ویندی ہے وڈے کوئی تھے قرآن آدھا لہم مغفرۃ انہاں نوں معافی کہیں آکھیا یہ اللہ دے قرآن وچ لکھے میں تواڈے سامنے 26واں پارہ سورۃ حجرات پڑھدا وچ لہم مغفرۃ انہاں دے واسطے کہ معافی ہے انہاں دے کول واسا پوچھنا جدا پوچھن والا نہیں پوچھدا تے کہ ہور نو حق پہنچدا جو پوچھے بولو کوئی کتاب کوئی عالم کوئی خطیب اودا علم تے خطابت قرآن کیتی جا سکتی ہے قرآن دا ایک لفظ نہیں چھوڑیا جا سکتا
تو کوئی بھی کھاوے فلاں صحابی ان کی تو ایتھے لکھے ہوئے لہم مغفرتن جائے حساب لبڑا سکیا سا معاف کی تو ہے تو پوچھنا لگی تو ہونا سبحان اللہ سکے بال میرا ہے خوائل میں تو پرلی چوڑ تو آکے ساڑھے بالا کول پوچھنا سادی مرضی پوچھئے تو یا پوچھئے بے ابو کا کہ چاہتا کھلوتا ہوتا ہے اللہ دا مطا کوئی شیطان تے کوئی بے ایمان آکے جو میں پوچھنا میں آکے میں مالکی یوم الدین میری مرضی معاف کرا تے میری مرضی سزا دے تے میری مرضی جزا دے لہم مغفرت یاد رکھے صحابہ واسطے معاف سمجھ آئی کہ کوئی جنہاں نو آئی تے جیتے بیٹھے آپ کو سبحان اللہ بس کریے تقریر شروع کریے حالی نہیں اتنی سوکھی تقریر نہیں ہوتی تقریر ہوا ہے جب 15 منٹ مکار چھوڑ گئی سبحان اللہ جو کپڑا نہیں چھڑی دا چھوڑ دیا پہلے چھاڑ چھوڑی دا سیدھے ہو کے رہے کرو جی بہشت جو بیٹھے نہیں گا جی کہ نہیں اور بیٹھے لے تو 2-3 کہیں پڑھ دے ہوئی نہ پڑھی کرو میری لوڑی پائی یہ لے بجڑے ہوئے پاس ہے کہہ لے حلال تے کہہ لے حرام تیری لوڑ ان کے پاس ہے چھوڑ تیجے بہشت جو بجڑائی لے تے اللہ کو دعا کرو اللہ سچے دی سچی محبت عطا فرما صراط الذین انعمت علیہم سبحان اللہ توجہ کرو اللہ کریم فرماتا ہے سونا اے جڑے تیرے یار اے سادے بھی یار صرف تو پیار نہیں سانو بھی نہ دے نال پیار ہے اے تیرے بھی ہے تے میرے بھی ہے صحیح گل دے مگرو بال گواہی گلا ڈاٹا جی ہوئی تے چمی ویندا تے محبتاں کیتی ویندا پوتر پوچھدا ہے ابا سچی سچی دسے میرے نال ڈھیر محبت ہے یا اے نال ڈھیر محبت ہے اودا یار سچی پوچھے تیرے نال بھی ہے تے تیری نسبت نال دوہری محبت ہے ایک تا اے تیرا ہے تے دوہا میرا ہے جو میرے پوتر دا پوتر پیا پوترا لگنا ہے اللہ کریم فرماتا ہے جڑے تیرے یار اے تیرے بھی ہے تے میرے بھی ہے تیرے منگن والے پیروکار تے سانو سدن والے سد عبادت گزار میں تو پیانا لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی جڑے تڑیاں محفلاں وچ آ پاندے اے تڑیاں محفلاں دیاں رونقاں بڑھاندے سونیا تانوں اجازت ہی کائیں نہیں انہاں نوں چھڑکن دی جڑے بڈھڑے بیٹھے ہوتے بیٹھے رہو تے جڑے جوان ہو او دویاں نوں سنی رکھ دیو ذرا توجہ کیا ہے اے اللہ دے قرآن دی آیت میں تلاوت پیا کرنا خطاب ڈائریکٹ اللہ دے نبی نو اللہ پیا کرنا ہے تے اللہ فرماتا لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی اے جڑے صبح شام سحم سد ماری رکھ دینا تے اللہ اللہ کیتی رکھ دین تیار اب کیتی رکھ دینا تو میں آکھا پیا سونیا انہاں نوں چھڑکن دی اجازت کائیں نہیں اے تاڈے کول آ باندھے سارے بندے ہیں سارے عبادت گزار ہیں تے سونیا فتطردہم فتکون من الظالمین آئندہ باج کہے جھگڑے انہاں دے نال چھڑا کالی گل چکیتی تے ساڈی سنگت تروڑ باسی ساڈے نال یاری مکا باسی کیونکہ سانو اے پیارے ہیں دلے تساں نا ساڈا لے آئیے تواڈے نال کھلوتے آن دلے تساں ٹریا اے تواڈے نال ٹر پیان دلے تساں تلوار چاہیے آئیے تواڈے نال ٹر پیان تواڈے مقتدی صحابہ ہیں تواڈے یار صحابہ ہیں تواڈے سنگی صحابہ ہیں تواڈے سسرال صحابہ ہیں تواڈے پیکے صحابہ ہیں تواڈیاں گھر والیاں صحابیات ہیں تے تواڈیاں بیٹیاں بھی تے صحابیاں ہیں اس وقت سونیا تواڈی سنگت تاں پوری ہوندی ہے
تہاڈا تعارف تاں پورا ہوندا ہے تہاڈی نبوت دا میدان تاں پورا ہوندا ہے نال تو وی ہوئے تے نال تیرے یار وی ہوئے سبحان اللہ جلے اے آیت دی تفسیر لکھے لگے علماء بولے قلم رک گئے علم رک گئے جو اللہ کہیں پیادا ہے اساں دا کال داخل کراوڑ ونیے تے مولوی نونے مولوی جی تھوڑا جیا قرآن ہاتھ رکھے کہ بڑے لاڑ کریں دی ماں وی تے پیو وی کدائیں لاڈا وچ کھڑی نہ بنے تے پتر میرے دی تربیت ونی نہ بنے تھوڑی تھوڑی سختی کیتی رکھے تاکہ میرے پتر دی تربیت ٹھیک ہوتی نہ بنے تے اللہ بھی اپنی جماعت نو محمد کریم دی خدمت بھیجے دا پہ تے نالا تھا سونیا دے سونیا او پوری کائنات دے سونیا دے سردارا میں تانوں بھی آدھا پیالا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی جڑے سارا ستی رکھ دے انہاں نوں ٹھیکے نہیں دیندے چاٹا انہاں نوں مری دیاں جڑے گھروں اپنی مرضی نال نہ آئے ہوون تے جڑے گھر بار چھوڑ کے آئے ہوون کوئی فارس وچوں ٹر کے آوے کوئی روح وچوں ٹر کے آوے کوئی ہمشے وچوں ٹھکے کھا کھا کے تہاڈی محفل چاوے تانوں میں آدھا پیائی دا جاءک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم جلے تہاڈی محفل چاوے اٹھی کھلوتا کر میرا سونا ہاں اللہ لیا کر میرے سلام دیتے کر تے اپنی محبت پیغام دیتے کر یاد رکھو ہر محدث تے صحابہ دے احترام واجب ہے کیونکہ محدث حدیث لے دیا صحابہ تک پہنچا صحابہ محدث دے محتاج نہیں محدث صحابہ کا محتاج ہر مفسر تے صحابہ دی تعظیم ضروری ہے کیونکہ مفسر دی تفسیر تاں پوری ہوندی ہے جدہ صحابہ تک گل پہنچتی ہے تساں جاگدے بیٹھے جڑے جاگدے بیٹھے ہو کو سبحان اللہ تے کالو کام ہی کرنے دے جڑا میں تانوں آکھیا قبرستان دے وچالے وجنا تے اوتھے آکھنا جڑے جیندے پئے آکھو سبحان اللہ رولا موکو ہے اپنے علاقے جو سناؤ شہر تو لگ گئی بھئی راتی نہ ہوئی تے قلعہ ٹھوک کے آنا قبرستان ہے اتنی کڑائی کھاوی سن او سکے کڑی گل ہے قلعہ شہر اس کو منی ہوندی ہے قلعہ ٹھکیندہ زمین ہے کوئی چاہتے موٹے تے دار تے ٹپ گیا قبرستان نو جلدی اس کی جائی جناب نیری رات آئی چادر دا لاڑی قلعے دے ہٹا کے تو ٹھوکی رکھو او جلے بالکل پتہ لگ گیا کہ ہن قلعہ زمین چلا گیا پیچھے ہٹ تے نعرہ مار لگا آئے ایک جڑا آیا تے جو پیچھے ہٹنے لگا تو چادر ہڑ گئی سکے اللہ دنا یہ ساری چھوڑ کے وطن آسا تو بیمار ہو گیا سونا جنا دادا جی اور تیرے بوہے تے آؤں تا روح آویں یہ تو 15 شبان ہو گئے نانکیاں دے بوہے تے جلے ڈاڈا جی اور کفر پاتے آ گئے نا تیرے بوہے تے تیرے پتہ لگ کوئی سی حیاتی کون ہوتا تے مماتی کون ہوتا بولے بھائی سے مسیح دے بوہے دے ایک عقیدہ رکھنا سوکھا تے مردے سوندے ہی بولندے ہی گجا کی کھاتے ریوڑیاں ہی کھاتے حلوہ ہی کھاتے تے آندے ہی تے جڑے تے سائیں آ گئے نا رول برسوں انہاں رقمیں جو اگلے اٹھا چھوڑنا نکلو ہی تو پہلو تو وزیر اعظم نے اٹھائی سی نہ قائد اعظم اکسی چل تو سائڈ تے ہو میں وزیر اعظم رولا پہنچی کے کوئی انہاں نو ہٹن نہ دیو خدا دا نام ہی نہیں تاں جلے قبرستان بھائی کہ آپ سلام کریں نے اسانے ہم تم سے ملنے والے ہیں خدا دا نام تو ہوگا ہی نہ اساں ہم سیے تو ہٹن دی کوشش نہ کرے آئے ہوئے ہوئے بندے سبحان اللہ توجہ ہے جاگرے بیٹھے ہو نہیں کھڑکنا سبحان اللہ سمجھاوڑ والا تیری سمجھائی گا آکھیں خطاب پڑھیں الخطاب للنبی والمراد بہ الامہ خطاب تا نبی نوے
روایتاں دی گل ہے ہن آکھائی نو نو تے سناوائی نو نو پرانے ویلے دی گل ہے سیاڑیاں سساں دیاں آکھاں دی نو تے سناواں نو نو ہن تے گل ہوندی جے کسے نال تے اوندا وی قصور کوئی نہیں ہوندا او فیڈنگ پچھلے کرو لئی رکھ دیے ہدایات پچھلے کرو لیندی ہے تے راندی اس کر تے جڑے کہ ہور بوہے تو ہدایات لوے تے کہ ہور ویڑے چ لوے اوندا گھر کدے وس نہیں سکدا بندہ رب دوے تے کتاباں دنیا تے ایمان رکھی ودوے آکھے او جچ لکھے ہوئے سن دے اوتھا بھی ایمان کدے وس نہیں سکدا تھی او وسدی ہے جڑی چار دیواری وچ رہے اسے دے قانوناں تے چلدی رہ ونے تے بندہ وی مومن او بن ویندا ہے جڑا قرآن نو ہاں نال لاوے تے قرآن دیاں گلاں منیندا رہ ونے پہلے دے آئیے دو ترا دیاں دماغ سیاڑی سکساں دیے ان کر کے چل تیرے حوالے تو جانے تے گھر دا پانا ٹھڈر جانے تو ہی پکاونا تے تو ہی کھاونا تو گھر دی نوی ملکہ تے سردار نہیں آ گئی او جلے سالر بڑھائی دیے تے بک بھر کے نمک سٹے دیے جی میں ہلی ہوئی آئی پچھلے گھر دا تے آئی نے سالر سورے صاحب ہونا دے کے آندا جو کہ بلڈ پریشر دا مریض کھاندا بہندا ہے تے بی پی شروع ہو وجلے ساڑا بی پی شروع ہوئے لے پتہ لگتا ہے وجلے دیکھڑی دوئے گھر گئے صحابہ نے کاوڑی چڑھ دی آئی نبی نوی غصہ آتا ہے غصے دائے حال نہیں ہوتا جی وہ جانور اترا کاتے ٹکر مارے لگا یہ اترا دے کہ پیچھے مولوی ملاقنا عشاء کے بعد حضرت جی ساری گال کا سنے کہ جنہیں بی بی کاوڑی طلاق دیتی ہوئی ہے کہ کائی نہیں سکے اکل ہونا ہے کہ کتے گئے جنہیں کوئی نہیں ہوتا ہے ڈھمینال بانڈے آپ ڈھوڑے پر تے ٹکوری آپ پکڑا اتحان کر کے رہے کرو نا کاوڑی حساب کی داد نہیں کی تھی نا اللہ کو اکبر سبحان اللہ توجہ ہے راستہ نہیں ہو رہی تھے آدھائی نال ٹھیک کرو صرف عقیدہ ٹھیک نہ کرو مزاج ٹھیک کرو اخلاق ٹھیک کرو معاملات ٹھیک کرو جنہیں دیوڑے نہیں کھائی دے کہ مرو نہیں تکلے روک لبنا ہے منجی نہیں رکے دے مطلب شکایت ہوئے پول سے رات تک لیا کھڑا سٹاف ایتھے روکوائیں ساڑھے دیتے وقت گاوائیں پورے ہو گئے تو ٹھیک ہے نہیں تو فرشتے چاہتے بوتھا مارنا جہنم میں یہ تک صدا پوری نوزی ہوتے جنت ابو ہی کہنے ہوئے کرنے بنا صرف سبحان اللہ نال بحث نہیں ملتی کچھ نال ہو بھی کرنا ہوئی جگ دے بیٹھے ہو سبحان اللہ توجہ کرو ہاں او جلے سورے اور اکائی گل کر لگے او سکے مجھاد رکھے او سکے دھیان کرے نوی آئی ودی آئی تے مطا کی دائی سخت کلمے بولے تے کی دائی دل تے لگ گئے تے چھوڑی تو نفرت کر ہوئی سی کھرنال میں عربانی کرے کوئی نیوے الفاظ نال گل کرے او چپ کر گیا تھا دو اندرے دیا دائی روٹین تے آوئی سی مگر ہوتے کوئی نہیں آئی ہوتے انہیں نمک شوٹ کر کے رکھ دیئے تے انہیں جناب کنی ساگ نیوے پکائی دیو دیا داتے تو اندرے دیا تو بعد آپ دے پلانے بڑھیں دے لے آدھے این کرنا ہے تو گلہ کرنی ہم تھی در پوچھ کریں تے انہوں سنائی رکھے ہوئی یہ کریں دائے اپنی تھی در پوچھ کر گیا دا آئندہ بات تو سالانے نمک پایا تے مطن ہوڑی سامت سزا دے سا وہ شوتی چھاڑو لیں دیو دیئے وہ اٹھائی رکوئی دیئے تے مادر مو کرے دی اماں بہتے پکائے کوئی نہیں وہ نوی دلہن سے بورا پکایا ہے اور یہ چپ کروار اسے سنے دے پایا مو تو ادھر پکڑے لے آئے وہی شوتی بیٹھی ہے سجن دی لے کان لاکھ سجن دیا تھا مو کا ہودر کی تکھلا ہے اٹھائی سمجھن لگوئی دے جڑا اپنی تھی دیا غلطیاں معاف نہیں کرے گا او بھلا پرائی تھی دیا غلطیاں کی معاف کرے گا میں تے کل آئی دی عزت بڑی دے بیٹے دی ایک پرانا خون تھے نال پہ چل دے سو جدا اینو معاف نہیں کرے گا بھلا مینو کی معاف کرے گا اللہ دی رحمت ہوئی محبت کریم در موچ کرے گا تے امت دے لوگاں نو سناوے لگوئی گا اللہ دا سیدہ جدا ساڑا ایڈا تعلق ہے جو محمد اتم اٹھاوے تصف دل وساد نے آئے سونا دل جدل سجیدہ ودوئے تے ساکبلے تبدیل کر دینے آئے سونا ہاتھ اٹھائیدہ ودوئے تے سارم کا نام نوا دینے آئے تے تے نوانے فَإِنَّكَ بِآيُنِنَا سونا تو تے
دی رحمت دی اکھاں چ وسدا رہ وینا کہندے بارے نے وکیل ہی یار او تیرے ہوٹھاں لایا دی قسم سونا بولتے صحیح جنوانے والا الآخرت خیر لک من الاولا جتھے پیر ہوئی اٹھائی خیر ہی خیر ہوئی جڑا اللہ نبی نو انجا پیا بھلا میں کلمکار ہوا میں فنکار ہوا میں خطیب ہوا میں عالم ہوا جدا نبی دیاں برداشت نہیں کرے دا بھلا ساڑیاں کیے برداشت کرے دا ان کرنے آئے محمد یارہ نال بغض ہٹا دے تیاری پکی لالے سبحان اللہ اگلی گل اللہ ہے لا تطرد الذین یدعون ربهم سویا جے کئی تو کیتی صحیح جاتے ہی تا صبح شام میں رو دسے دے انہاں دے تے پیر وچ کنڈا ہی لگ ونے تے یدعون بولو ولی تے بابا پیر فریق علی نعرے لاوڑا لے صحابی نہیں انہاں نو دکھ پہنچے تے یا اللہ مدد کر کے پکارا یا رحمان یا مستعان یا فتاح یا کریم یا وہاب یا عزیز یا رزاق ان سننا لے انہا آکھنا تے میں نہیں ہے تے وقت میں تو ہٹا کے آکھا گل چنگی کائی نہیں جڑے تیرے کو آمن نہ تے ہان الحال آگیا سبحان اللہ اے ہے کون بولو بس کریے جگ دے بیٹھے ہو جیندے بیٹھے ہو صحابہ نال محبت سارے ہمیں چادریں جو کٹو نہ لگائیاں چاہتے ہیں کہ سر کی اللہ دے بندے ہیر گائے کوئی صحابی ہو جیا نائی جڑا نماز جان بوجھ کے چھوڑے دو تو سا میرے نال عبادت کرو میں پتہ لگا میں میرے عشق صحابہ بڑا زور نہ ہے اللہ نصیب کرے تو اڈے جو کوئی بندہ نماز صحابہ نال محبت ایج نہیں کہ اور طریقے نال میں سمجھے پیو پتر آدھا او میرا پتر میری گل سنے پتر سنتا تے کان وچ مار ہویندا ہے گل دا جواب نہیں دیندا ایک واری دوئی واری وتری واری چٹی دہڑی والا بابا بیٹھا ہے اوندا تریاری تینوں پیو سدیا ہے لگدا تو تے کوئی جڑی وہ گل کرے تے میں ایتھے نہیں کر سکدا تری آئی تینوں پیو سدیا ہے تے تو پیو دا جواب نہیں دیتا نطفے تے نہ رکھن لگویندا ہے او بابا فقیر جیا تے یاد کیتا کر پنج واری اللہ ستے جڑا ٹکر کھوائی رکھدا ہے جڑا گوڈیاں چ طاقت جھکن دی رکھی رکھدا ہے او جڑا کن دی ہڈی دے اندر جھکن دی طاقت رکھی رکھدا ہے تے جڑا سجدے دی توفیق دتی رکھدا ہے ہوے بندہ اللہ دا تے پنج واری رب ستی رکھے تے کن تے جو ہی نہ رنگے لگدا ہے بندہ اللہ دا نہیں کہ ہور دا بنیا ہے محمد کریم دی جمال دا پہلا کمال یہ سیما ہم فی وجوہہم من اثر السجود اے تیرا تیدیاں اللہ نے یاد کی تی رکھ دل تے اللہ دے دربار یقیمون الصلاۃ نمازاں نو قائم کی تی رکھ دل جویں دیوار قائم کریں دی اٹ نال اٹ ہوندی ہے جویں جو وقفہ آویں لگے تے دیوار دی مضبوطی گھٹ ویندی ہے اللہ کریم فرماتا یقیمون الصلاۃ نمازاں نال لائی رکھ دل نمازاں نال جوڑی رکھ دل اے محمد کریم دی جماعت تے جماعت وال ساری سبحان اللہ ایک یاری ہو جیا جڑا اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم اشارہ کیتا ابو بکر صدیق جی اللہ دے نبی جی یار اشارے ملدے دل ہو سکتا ہے گھر چھوڑنا پوے اللہ دی توحید دی خاطر حضرت ابو بکر صدیق رونے لگے آخر لگا سائیں جدہ تساں گھر چھوڑے سو سانوی نال لائے کہ ویسو کے کوئی نہ اے یار
میلے تے نہیں وجنا آدھا جدا تساں بال بچے چھڑے سو نال میرے بھی چھڑے سو کہ کوئی نہ جدا تساں گھر بار چھڑے سو نال میرا بھی چھڑے سو کہ کوئی نہ تساں باگونیوں تے میں پیچھا رہ ونیا متا کوئی آنکھے اتھوں دا سنگی آئی توڑ تیاریاں نبھاوڑ والا کوئی نہیں اللہ دے نبی پاک فرمایا رو نہیں نال تے ضرور لے ویسا مگر کہے نال گل بات کوئی نہ کرے رات دے پھیرے وچ اللہ دے نبی پاک ابو بکر صدیق دے گھر آئے تے آنکھیں لگے اجڑیاں بچیاں بیٹھیاں نظر انہوں پاسے کر دے میں کوئی راز دی گل کرنا چاہنا اللہ دے نبی پاک آنکھیں لگا جناب علی میریاں بیٹیاں انہاں دے وچ صدیق دا خون ہے تو سکل کر گئی انہاں دے سامنے کر چھوڑو جان دے دے سے مگر محمد یار ویچڑ والیاں کوئی اللہ دے نبی پاک فرمایا اطلاع تھی گئی جڑا سامان بھرنئی چل چلیے کوچ کر ونیے گھر دے پچھلے پاسو جناب چھلانگ لگا کے محمد ہاتھ پکڑے دے ابو بکر صدیق ٹر پیا کافرانو پیڑتا پئی صدیق نال جو کل مکے وچی محمد دی انگل نہیں چھوڑی غار وچی محمد دی انگل نہیں چھوڑی آج ہجرت موقع ہے تمی نہیں چھوڑیا اے نہ ہوتا تے نال کوئی نہ رلا اے ہاں نہ کریندا تے نال کوئی جی جی نہ کریندا اللہ دے نبی پاک نال غار پہنچ گئے اللہ دے نبی پاک آنکھیں لگ گئی یار میرا دل کریندا جو میں چوکی رہا اے نہ کر کے ناس میں ملتانو آیا تے مساماوڑ واسطے ستے ہوئے نہ سکتے قرآن ایگرہ دوست مولوی دے جڑا مویا نہ سنائی گا وہ مویا پہ تو قرآن سنائی گا جاگ کے بیٹھو ہی ہاتھ چھڑا کھڑے کر جاگ کے بیٹھو نہیں تو انہیں میں کھڑا کار کرسا سوڑیا جاگ کے بیٹھ ستے ہوئے تو خریتی کرے نہیں ملی ستے ہوئے قرآن کی برکت کی نصیب جاگ کے بیٹھ جے کاشا نہ بڑی سمجھ آدھی پئی کہ سمجھ آدھی پئی سبحان اللہ اچھا چلو جی یار نیند رائیے جناب علی بستر کے کوئی نہیں تے جھولی حاضر ہے سجنے دی جھولی بچھا دیتی یار واسطے غریب کے گھر کوئی بنے دادا کا شکائی نہیں بھائی چادر لئی بیٹھا بچھا دینا سائیں کھانے چوکا تے جو ہونا اتھے تا تو ہی بار آئے منے آئے پردیسی ہیں مگر یار دی جھولی وچ سائے ونو اللہ دے نبی پاک کوئی سائے گئے جو تیری جھولی وچ میں پہ سمجھا انہوں اپنی جان نال میری دیر جان پیاری ہے تے اللہ نو محمد اس یار دے گھر دیاں جھولیاں بڑیاں پیاریاں ہیں کدے صدیقہ دی جھولی ہوندی ہے کدے صدیق دی جھولی ہوندی ہے کدے صدیقہ دی جھولی ہوندی ہے تے قرآن اتردا پیا ہے کدے صدیق دی جھولی ہوندی ہے تے محمد ہجرت دی رات تے ٹریا ویندا ہے تے کدے ول صدیقہ دی جھولی ہوندی ہے تے محمد دا دنیا تو آخرت روانہ ہون دا ٹائم ہو ویندا ہے اللہ دے نبی پاک دا یار ستو یار دی جھولی وچ آرام پہ کردا ہے تے تو تکے دا بیٹھا ان تے تارے کدے چن نو نہیں دکھاونا ان تے کدے جبریل نو محمد دی زیارت نہیں ہوئی ہونیاں یہ صدیق تکے دا بیٹھا محمد ستویا صدیق زلفا ویندہ بیٹھا سونا ستویا تے متھے دروے کے ایمان بیٹھا ٹھرنا صدیق دا پاپا صدیق سبحان اللہ جی کوئی کراڑ پر ویکھیا کہ سڑے آ کے ایڈا نیڑے ہوا بیٹھا سبحان اللہ سمجھ میرے خیال تو بھائی نہیں آنے چادرہ کی تھی بیٹھے اللہ اکبر سبحان اللہ ہاں جی تو آ گئے اللہ دے نبی پاک رام پہ کریں دل تاں جو دل دھڑکن لگ گیا صدیق دا کدے اٹلے تلے نہ ویکھ لویں
تے کدائی سادے یار نو دکھ نہ پہنچے اللہ دا نبی جیندہ بھی ہے مگر ستو یا سونا ہے تے غار دیاں دیواراں دے پیچھے آون والے بے ایماناں نو نہیں ویکھ سکیا جدا سونا جیندہ ہوئے تے دیواراں دی اوٹ پیچھے کوئی دشمن بھی آوے تے نہیں ویکھ سکدے جدا سونا دنیا چھوڑ ونے تے دیواراں دی اوٹ پیچھے سجنا دا کیویں پتہ لگدا ہے غائب دے پردیاں دے اولے غائب دے پردیاں دے آسے پاسے ویکھے تے ایک حسین دا رب ویکھے اور ویکھن والا کوئی نہیں اللہ دے نبی پاک فرمایا یارا ڈر دی لوڑ کئی نہیں لا تحزن الا اللہ معنا ڈر نہیں غم نہ کر اللہ میرے نال بھی ہے تے تیرے نال بھی ہے یہ بھی ایک یار ایک اور یار بھی ہے حضرت امیر معاویہ سبحان اللہ رضی اللہ منڑا رہے ہو خال المسلمین کون ہے مسلمانہ دا مامو مامو کون ہوتا ہے مامے نو جان دے نہیں کوئی اما کونے لمبے قدلا جڑا نت گھر آویندا تے تو پردائی کدے نہیں کیتا ہو سکیا پتر میرا بھرا ہے ہو سکیا اچھا تیرا بھرا ہے جڑے جیویں جی تیرا پھتو بھرا ہے انجے لتھو ہی میرا بھرا ہے ہو سکیا اما مینوں پتہ نہیں لگدا بھرا تیرا ہے تے محبت میں کراں مینوں کہے جٹا کی گل نہ سمجھا جو میرا کے لگدا ہے تیرا تے بھرا ہے تے میرا کے لگدا ہے او سکیا ہے کواری ماں آنکھ ول دوئی واری ماں آنکھ جدا دو واری ماں اکھیوے تے ول ماں بڑھدا ہوندا ہے جتھے دو ماں دیاں محبتاں رلن تے ایک ماما بڑھدا ہے پتر نو سمجھ لگ گئی جے ماں نو مننا تے مامے نو ہی مننا پودا ہے او شومی قسمتا تو ماں نو ہی نہ منیا تے ماں نو ہی نہ منیا اے ہے خال المسلمین امیر معاویہ رضی اللہ عنہ اللہ دے نبی پاک اپنی خالہ جان دے گھر آرام پکڑے اللہ دے نبی پاک نو نیند آئی ہے نیند جھوٹی جلد نبی پاک دا چہرہ مسکرانے لگ گیا ہے تے جدا نبوت دے چہرے تے مسکراہٹ آیا لگدا ان نہیں چوبی دا چنوی اپنی جو بند شباب جایا کھلا ہے اللہ دے نبی پاک کو محمد یار کچھ دن خیر ہوئے آج مسکراتے نیند جھوٹی دیو جڑے میں خواب لٹھا خواب جو مینو امت ہے کہ حصہ ہی لیا ہے جڑا جہاد کرے دیا خشکی تو پاڑی دے اندر اتر گیا ہے تے اللہ کریم نے میں محمد رو بشارہ دیتی ہے اول جیش علم الامتی جڑے میرے امت جو پہلا لشکر بن کے جہاد کرے سی فقط اوجمو جنت دروازہ بند نہ ہو سی جیتا یہ جنت کے داخل ہوئے ایک کون ہے بولو پانی تے جہاد کرنا سوکھا یہ زمین تے بولو سارے یارہ زمین تے کیتا تے امیر معاویہ لشکر لے کے پانی وچ ٹر گیا اے او محمد کریم دا یار ہے جڑا پچھلے پارے محمد کریم دا رفیق بنے ہیں اللہ کریم فرماتا کوئی پہلے آوے یا کوئی بعد ویلے آوے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى جنت وعدہ میں سارے نال کی تو ہے تے اللہ دا قرآن یاد والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه
السرائر جدا راز ظاہر ہو رہا ہے راز اصلی شکلاں اتو کی میں تو وچوں کیا مطلب ہے پتہ لگ رہا ہے نا اتلیاں تے اندر والی تھوڑی تھوڑی میچ کر لو شرمندگی نہ ہوئے قیامت والے دن اس دن تو سارا حق شاید واضح ہوگا ڈر لگنا ہے ٹھیک ٹھیک سے گزاری کرو ٹھگ بازی 2 نمبری سبحان اللہ نبی دی کتنی بیٹیاں بولو ایک کی 4 تو 4 بنے نا جداد تے ساری پترا دے نام کاروائی نہ تو اپنی تے مریندا نہیں نبی دی کیوں مریندا چلو اس گل چھوڑو تو سبحان اللہ گل کا اور پاسے واپس ہن تے میرا پتر بے ایمان نکلے تے تو کڑا ایماندار نکلے سارے آدھے نا اسلامی قانون نافذ ہونا چاہیے پاکستان مولوی صاحب نے آخو بھی جڑے ساڑھے 2 کوڑ مارے اور 2 کھلے مارے کر اسلامی قانون آپ نافذ کرنا جڑا نماز نہ پڑھ لی 2 چباڑے چاوے تھانوں تو حکومت کچھ نہیں آتی اصل وچوں تھوڑے تھوڑے آپ ہو رہا ہے انہاں مسئلے نوں چھوڑو تاں نے سانو شان سنائی کر بس مسئلے نہ سنائے کر کاوڑ چڑھ رہی ہے آپ یہ مسئلہ نہیں کرنا اڑ کا لے سر سبحان اللہ خال المسلمین امیر معاویہ نے بارے اللہ دے نبی پاک فرماتے ہیں اللہ نو ہادی بھی بناوے تے مہدی بھی بناوے تے دے ذریعے بھی لوگوں کو ہدایت دے چنگا سجن میرے ہتھی آیا پچھلے پارے اللہ دے نبی پاک دے غزوے وچ نبی پاک دی سواری دی نکیل پکڑی کھلا ہے تے نبی پاک دا گھوڑا ادا ہی بھجدا ہے جے جناب دشمن کھلوتے نبی دا گھوڑا بھی بہادر ہوندا ہے بھلا نبی دا یار کی بہادر نہ ہوئے حضرت امیر معاویہ وعدہ پکڑیندا ہے پیچھا کھچیندا لگا مانو مگر جیدی کڈ تے محمد کریم بیٹھا ہوئے او کہے کول ڈردا کوئی نہیں تے جیدی جھولی وچ محمد کریم ہوئے بھلا او کہے بے ایمان کول کیویں ڈر سکدا ہے اللہ دے نبی پاک دا یار امیر معاویہ اپنا سینہ گھوڑے دے اگے چکردا ہے آدھا تیر لگے تے معاویہ دے سینے تے لگے محمد کریم زخم نہ پہنچے اے جان نثار سپاہی محمد دا وفادار سپاہی محمد دا تے سونا ورکیا دے بھا نہیں تلدا سونا سولوہے دے وٹیا دے بھا نہیں تلدا سونے کو تولن واسطے وکھرے وکھرے سنارے کو ملدے صحابہ نو تولیا کر حضرت دیاں کتاباں وچ نہ پڑھے تولیا کر مولوی دیاں تقریراں وچ نہ تولیا کر اللہ دے نبی پاک دے یار تل سن تے اللہ دے قرآن تل سن تے اللہ دا قرآن دا اولائکا ہم المؤمنون حقا سچے مومن میں کھڑے نہیں تے محمد یار میں سبحان اللہ کہنو ایک اللہ اکبر سبحان اللہ والسماء والطارق کا ترجمہ سنو کر بس کرے دیں انشاءاللہ عمل کرے سو صحابہ دی محبت معاشرے تار آئے جو سی دی ترک دی دکان دے اوپر لکھے ہویا میرے مرشد صحابہ میرے رہبر صحابہ او دی دکان اچھ 2 نمبر شاعر بولو او دی ترکڑی 1 نمبر وقت تبلیغ نہ کرنی پڑسی او دی ترکڑی نال صحابہ دی محبت پھیلنی پڑسی تے اتے تو لکھنا ہے میرے پیارے صحابہ تے تلو ڈنڈی مرے دا بیٹھو یار بات میں اسے پاسے لگا میں نہ تو سبحان اللہ خجر مسئلہ اللہ معاملات درست کرنے تے سچی گل کرنی بڑی اوکھی ہوندی ہے یہ گلاں کرنی سوکھی نہیں ہے کم بڑا اوکھا ہوندا ہے چلو بہرحال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون ہے بولو مامو جان کون
مامو جانے تے نبی دا سالا ہے کہتا اپنے سالے دی سین کو ڈردا رہنا ہے تے امیر معاویہ تے گلا کرنا ہے تینوں پتہ سالے کدے پیارے ہوندے نا تے محمد کریم نو ہی اپنے سارے بڑے ڈھیر سارے پیارے نا اللہ دے نبی پاک دا یار امیر معاویہ پچھلے بارے آیا ہے اللہ دا قرآن تھوڑا جہا نقشہ کھینچدا اللہ فرماتا والسماء والطارق وما ادراک ما الطارق النجم الثاقب ایک طرف پورا آسمان تے سارے آسماناں تے تارے کھلوتے نے تے دوے پاسے تارق نامی ستارہ آندا ہے وہ کون ہے جڑا رات دے پچھلے ویلے آندا ہے جڑے ویلے وہ آندا ہے اس ویلے ذرا سرانے تو کر چایا کر اس ویلے کتے بھوکدے پہ ہوندے نا اس ستارے دیاں کرناں وچ کوئی ہو جی کشش ہوندی ہے جو ہر موزی جانور دی کوک نکل ویندی ہے تے ٹھیکنا شروع کر دیندا ہے ایک طرف سارے ستارے کھلے ہوندے نے تے دوے پاسے او کلا ستارہ کھلا ہوندا ہے یہ پکی گل ہے پہلے نہیں آیا بعد ویلے آیا ہے پکی گل ہے دیر نہیں رہا تھوڑی دیر رہا ہے پکی گل ہے مکے وچ نہیں آیا مدینے تو بعد فتح مکہ تے آیا ہے پکی گل ہے دیر پہلے نہیں آیا مگر اے پکی گل ہے چند دے نیڑے نیڑے رہ ویندا ہے اللہ دا قرآن آدھا ایک پاسے باقی سارے تارے تے ایک پاسے ایک اللہ تارا تارا ہوتا کہ نہ تارے نے دل چور وے پھرتے نہ آوے ہاں اساں سن لاؤ سے مگر تو آئے تے آگے ساریاں چوریاں تو پردے ہٹائی وینا ہے میں او تارا آوے تے آسمان تو وکھرا کھلو کے نظر آتا ہے انہیں محمد یار بھی وکھرا ہے واحد صحابی امیر معاویہ جا 61 لاکھ مربع میل تے محمد دین دا سچا پرچار کیتا ہے نبی دیا حدیثاں چ ملاوٹ کرن والے دیاں گردناں اتاریاں زکات دا انکار کرن والے دیاں کنڈاں کٹیاں قرآن تعریف کرن والے نو چک چک کے ترکی تو ہی پار چھوڑ کے آیا اللہ فرماتا والسماء والطارق باقی آسمان دے تارے اپنی جگہ تے مگر طارق دا کمال تے انداز ہی وکھرا آج امیر معاویہ دا ڈڑکا نہ چلدا تا تینوں کوئی صحیح حدیث نہ ملدی اگلے رلا ملا کر چھڑے دے مگر محمد دا بہادر سپاہی سارے یارانو سلام کیتا کر فاتح خیبر دا نام تا سلام کیتا کر علی حیدر قرار دی جان اپنی جان تو اٹھے عزیز سمجھی کر او دا احترام کیتا کر مگر محمد یارہ دی کیا ہی بات ہے انہیں تے امیر معاویہ نہیں امیر معاویہ اینے ہاتھ کی دی بیٹھے تے حسن تے حسین ہاتھ تے ہاتھ میں رکھ دینے انہاں دے ہاتھ کو پکڑا سکھاوے تے محمد انہاں دیا انگلیاں نو مڑنا سکھاوے تے محمد انہاں دے منہ وچ لعاب دے تے محمد ہاتھ تے ہاتھ رکھ کے آدھے تو ساڈا امیر تے اساں تیرے نال اچھا آدھے 5 منٹ اور لا رمضان تو عیدی لا یہ خیال ہے تھوڑا نعرہ تکبیر اللہ اکبر صبح آواز کھولے سبھی کریں تو میں 5 سے 50 منٹ چلے نہیں میرے ایوریج تقریب 2 گھنٹے ہوتی ہے ویسے چھٹی کی تھی سبحان اللہ توجہ ہے وہ کوئی قرآن
قرآن دی سمجھ آتی پئی نہیں صحابہ نو منے دے ہو نا کہ صحابہ کینو منے دے ہو صحابہ دی کتاب کیڑی آئی بولو صحابہ دا نصاب کیڑا آئی بولو صحابہ ایک قرآن پڑھ دے آن صحابہ دا ایمان اس قرآن دے آئی کوئی ایک صحابی ہو جیا نہیں دا کی دوئے مرد سن دن کیونکہ صحابہ دا کی دو وما انت بمسمع من فی القبور صحابہ دا ایمان صحابہ دا قیدہ صحابہ نو رہبر بنیا کر صحابہ نو مرشد بنیا کر صحابہ نال محبت اپنی جان دوئی ڈھیر کیتی کر کیونکہ محمد مقتدی ہے تے صحابہ محمد جماعت ہے تے صحابہ محمد مجاہد امیر المجاہدین تے مجاہد صحابہ محمد رہبر مرید صحابہ محمد امام ہے تے امام تے مقتدی ہے صحابہ محمد آئمہ ہے تے آئمہ تے پچھے کھلوڑ والے ہیں صحابہ محمد تکبیر کرے محمد آدھال دیواوے تے آدھال دیوڑ والے صحابہ محمد تے حکم تے جہاد کرن والے صحابہ محمد تے حکم تے انفاق کرن والے صحابہ محمد قرآن لکھے تے قرآن تے لکھاری صحابہ قرآن تے کاتب صحابہ قرآن تے کتابت صحابہ قرآن تے لکھل صحابہ قرآن دا عنوان صحابہ قرآن دا میدان صحابہ قرآن تے جماعت صحابہ قرآن تے شاگرد صحابہ قرآن منن والے صحابہ محمد امامت چلے تے صحابہ نال محمد امانت چلے تے صحابہ نال محمد امانت چلے تے صحابہ نال محمد علم دی تنویر وجہ تے صحابہ نال محمد تقریر سجے تے صحابہ نال محمد خطاب پڑھے تے صحابہ نال محمد خطبہ سنے تے صحابہ نال محمد کے سمع اللہ لمن حمدا تے امیر معاویہ کے ربنا لکل تے جڑے ویلے امام سلام پھرندا السلام علیکم سجے پاس سبحان اللہ تے صحابی آدھائی دیر دیر تھی ونیا محمد دیدار نو تے میں تکے دا بیٹھوں دا مجھو کدا سلام پھرے تے میں محمد رخصار نو ویکا جلے سلام پھری دا امام نیت کریں دا سجے پاسے علیہ تے رحمت تھی وے تے نالا دا کھپے پاسے علیہ تے رحمت تھی وے محمد سلام کرے تے سلامتی دی چھانت لے آوڑ تے صحابہ محمد دے ہتھا دے ہاتھ رکھن تے صحابہ محمد لکمہ موئی جو نکلے تے کہنے موئی جو لکمہ ملے تے صحابہ محمد جھوٹا پیوڑ تے صحابہ محمد وضو بچویا دا پانی موت ملے تے صحابہ محمد دم سکھاوے تے صحابہ نو محمد تقریر سکھاوے تے صحابہ نو محمد قرآن سمجھاوے تے صحابہ نو محمد علم سمجھاوے تے صحابہ نو محمد تنویر سمجھاوے تے صحابہ نو محمد نماز سمجھاوے تے صحابہ نو محمد تلاوت سمجھاوے تے صحابہ نو وچو صحابہ نو یتین جو کٹھے تے تینو ڈائریکٹ ملاقات محمد کریم نال کرنی پوسی کہ جدا ڈائریکٹ ملاقات محمد نال کرنی پوسی تینو صحابہ بڑھنا پوسی جویں ہن کوئی اور نبی نہیں بن سکتا یہ ہن کوئی اور صحابی بھی نہیں تے آخری گل اچا کو سبحان اللہ اللہ دے بندے ہاتھ کڈھو گوریوں وچ اچا کو سبحان اللہ ہاں جی آخری گل سمجھو یاد رکھے انشاءاللہ سبحان اللہ پھرات بھینا پس لڑ بے یا پھرا نہ لڑ بے ایک کا کیا سلا کر لائیوں سکے گھروں کچھ سا یہ نہیں لڑ دے دیا کہہ رہے ہو سکے گھروں کچھ سا دو یا کیا سلا کر لو سکے میری زنانی نہیں بنے دی تریا کہ میرے شورے دی بیستی کی تھی سو میں تے دنال سلا کرنے لکھائی نہیں اکھیری دلے سارے آنی نہیں بنے دے وچو ایک بابا بولے دا ہے آدھا بابا کی دینے جنے مر گیا ہے جنے اممہ کی دینے جنے مر گئی ہے وعدہ ہون میری گل یاد رکھیا ہے نہ اممہ بابا آورتے نہ
ایڈا نایاب تحفہ بھیڑا بھراوا والا کہ جے تائیں بابا تے اما نہ آویں تائیں بھیڑا بھرا نہیں جمدے تے وکھرے نگینے لمحینے سجنہ دی خاطر ونجائی رکھے بھیڑا بھراوا نال آئندہ بعد میری سنگل چلسی تے اپنے بھیڑا بھراوا نال چلسی اللہ کریم دا قرآن یاد ہے نہ قرآن آوے تے نہ محمد جوان ہر نہ آوے تے نہ کوئی صحابی بنے قرآن آخری کتاب ہے محمد آخری نبی ہے تے صحابہ دی جماعت آخری جماعت ہے منڑائی لے تے اسے نو منڑائی لے چلنائی لے تے انہاں دے پچھے چلنائی لے علم سکھنائی لے تے انہاں کو سکھنائی لے نماز سکھنی لے تے انہاں کو سکھنی لے روزہ سکھنائی لے تے انہاں کو سکھنائی لے حج سکھنی لے تے انہاں کو سکھنی لے ادب سکھنائی